لا الہ الا اللہ وحدہ لا شریک له واشهد ان محمدا رسول اللهم صل علی محمد وعلى ال محمد اللهم صل علی محمد النبی الامي وعلى آلہ وصحبہ وبارک وسلم علیہ۔ اے اللہ پاک اپنے حبیب کا صدقہ، جنابی آل کا صدقہ، اے اللہ پاک اپنی کریمی کا صدقہ، اپنی رحمی کا صدقہ، میرے پیر مرشد پیر سید فاطر شاہ صاحب کی طرفوں، جناب دے بیوی بچن کی طرفوں، جناب دے اہل و عیال کی طرفوں، جناب دے پیری مرشد کی طرفوں، سونے مالک ساڑھے در سونے حاضری پیش کرنی ہے، پیر مرشد کی طرف حاضری پیش کرنی ہے، جناب قبول منظور فرمائے۔ اے میرے مالک خالق جناب کی طرفوں، میرے پیر مرشد کی طرفوں، میرے اہل و عیال کی طرفوں، سونے تیرے در تک تیری کچہری پیر مرشد کی طرفوں حاضری پیش کرنی ہے۔ اے میرے مالک قبول منظور فرمایا۔ اے میرے مالک اپنی حبیب دے صدقہ، جنابی آل دا صدقہ، میرے پیر مرشد تے خصوصی فضل کرم عطا فرمائے، انہوں نے فضل کرم شامل حالت عطا فرمائے، صحت تندرستی عطا فرمائے۔ جناب انہوں نے اہل و عیال تے انہوں نے بیوی بچوں تے انہوں نے اہل و عیال تے اپنا فضل کرم شامل حالت عطا فرمایا، انہوں نے گھر تے خیر و برکت عطا فرمایا۔ میرے مالک خالق اپنی حبیب دا واسطہ، اپنی حبیب دی آل دا واسطہ، اپنی کریمی دا واسطہ، میرے پیر مرشد نے اپنے بیوی بچے سمیت اپنے گھر دی روزہ رسول صلی اللہ علیہ وسلم دی زیادہ نصیب فرمایا۔ اللہم صلی علی محمد و علی محمد۔